چاہتا ہے ہو کے آسی میں نات کہنا واں ویخ انے نو نور ملیا ہے۔ ہمارے گجرات سے آئے ہوئے مہمان شاعر علی احمد گجراتی صاحب سے ملتمس ہوں کہ وہ سٹیج پہ تشریف لائیں۔ شکریہ سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اجازت شاہ اجازت ہے۔ میں سوہنے لجپال دا منگتا، میں سوہنے لجپال دا منگتا، کیڑا ہے میرے نال دا منگتا۔ شکریہ سر۔ میں سوہنے لجپال دا منگتا، کیڑا ہے میرے نال دا منگتا۔ بھائی خیر لواں گا نسلاں واسطے، میں نہیں ایک دو سال دا منگتا۔ خیر لواں گا نسلاں واسطے، میں نہیں ایک دو سال دا منگتا۔ شکریہ بہت شکریہ۔ کراں دم دم منا جاتا کدے سونا حرم چما۔ کراں دم دم منا جاتا کدے سونا حرم چما۔ نگاہاں نال میں روزہ سمجھ رب دا کرم چما۔ نگاہاں نال میں روزہ سمجھ رب دا کرم چما۔ بڑائی فضل رب دا اے بڑی رب دی کریمی ہے۔ بڑائی فضل رب دا اے بڑی رب دی کریمی ہے۔ لکھاں اس میں محمد تے میں مڑ مڑ کے قلم چما۔ لکھاں اس میں محمد تے میں مڑ مڑ کے قلم چما۔ مدینہ تے مدینہ مدینے دے مسافر دے۔ مدینہ تے مدینہ مدینے دے مسافر دے۔ نشان چما میں پیراں دے میں تلیاں دے ورم چما۔ مدینہ تے مدینہ مدینے دے مسافر دے۔ نشان چما میں پیراں دے میں تلیاں دے ورم چما۔ میں ہر لمحہ فدا ہواں نبی دی آلتوں احمد۔ میں ہر لمحہ فدا ہواں نبی دی آلتوں احمد۔ نبی دے تے صحابہ دے میں جھک جھک کے قدم چما۔ نبی دے تے صحابہ دے میں جھک جھک کے قدم چما۔ یاسین مزمل طٰہٰ دے قرآن قصیدے پڑھدائے۔ یاسین مزمل طٰہٰ دے قرآن قصیدے پڑھدائے۔ کر حمد مدثر اطہر دی رحمان قصیدے پڑھدائے۔ اور وحشت وچ گریاں ہویاں نو تہذیب سکھائی آقا نے۔ وحشت وچ گریاں ہویاں نو تہذیب سکھائی آقا نے۔ اج پا کے اپنے منصب نو انسان قصیدے پڑھدائے۔ اج پا کے اپنے منصب نو انسان قصیدے پڑھدائے۔ بھئی رنگین فضاماں دے اندر پر نور نظارے کیتے نے۔ اور گم ہو کے او دی ہستی وچ وجدان قصیدے پڑھدائے۔ اور سر شیر ویکھنا ہے کہ او وکھرا شان عطا ہویا جاروب کشیدہ آقا توں۔ او وکھرا شان عطا ہویا جاروب کشیدہ آقا توں۔ دے دے جاڑو در اطہر تے سلمان قصیدے پڑھدائے۔ دے دے جاڑو در اطہر تے سلمان قصیدے پڑھدائے۔ کی مان کریں توں لفظاں تے ہے احمد کی اوقات تیری۔ کی مان کریں تو لفظاں تے ہے احمد کی اوقات تیری۔ او کل آپ درود محمد تے یزدان قصیدے پڑھدائے۔ کل آپ درود محمد تے یزدان قصیدے پڑھدائے۔ زندگی دا شعور ملے آئے۔ زندگی دا شعور ملے آئے۔ دل نو ایتھوں سرور ملے آئے۔ زندگی دا شعور ملے آئے۔ دل نو ایتھوں سرور ملے آئے۔ بے خاک طیبہ دی اسرا مینوں جی میں موسیٰ نو تور ملے آئے۔ خاک طیبہ دی اسرا مینوں جی میں موسیٰ نو تور ملے آئے۔ اور شاہ جی ہو کے آسی میں نات کہنا ماں،
ہو کے آسی میں نات کہنا ماں ویخ انے نو نور ملے آئے ہو کے آسی میں نات کہنا ماں ویخ انے نو نور ملے آئے اور جیڑا ٹریا نبی دے رستے تھے جیڑا ٹریا نبی دے رستے تے اس نو اللہ ضرور